له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم إن شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا وقال الله تعالى في كلام المجيد وما أرسلناك إلا رحمة للعالمين رات دا جاگنا بڑا اوکھا نہیں جاگدا کوئی بیکار راتی ایک جاگدا عشق دی مرض والا دوجا جاگدا سخت بیمار راتی او وارث شاہ جدو سارے ہی سو جاندے کلے جاگدا پروردگار راتی تے
شمع کول رہ کے جڑے رہن زندہ سانو ایسے پتنگاں دی لوڑ کوئی نہیں اور جو توڑ دیون شریعت دیاں حدانو میرے اللہ نو ایسے ملنگاں دی لوڑ کوئی نہیں صدق اللہ العظیم تمام قسم دیاں تعریفات تمجیدات تقدیسات تحلیلات اس اللہ مالک العلام واسطے کہ جڑا پوری کائنات دا گنج بخشے رنج بخشے لجبال غریب نوازے علا کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء حبیب خدا نیر بطہا زینت کعبہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے حضرات محترم تو صحباب دے سامنے میں جری آیات مبارکہ تلاوت کی تھی یہ دا تعلق اللہ دے قرآن دے 9ویں پارے دے نال سورت دا نام سورہ آراف ہے اللہ رب العالمین نے فرمایا قل یا ایوہ الناس انی رسول اللہ علیکم جمیعا تے کتے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین پریشان نہ ہویا جے سمجھو کہ پچھلا موضوعی مولوی صاحب شاہ نے جڑا نا مصطفیٰ بیان کر کے گئے نا میرا منفرد الگ ہی ہے میں انشاءاللہ الرحمن بیان کرانگا کہ میرے نبی کی پہچان میرے حضور دی پہچان کہ ہر انسان دے اللہ فرماندے نے انی رسول اللہ علیکم جمیعا کہ رب نے جڑا نبی بھیجیا ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وہ ایک انسانہ دا نبی نہیں بن کے آیا وہ جناب بستی دا نبی نہیں بن کے آیا وہ میرا نبی آیا ہے جنوران دا بھی نبی ہے میرا نبی بن کے آیا ہے حیوانہ دا بھی نبی بن کے آیا ہے انسانہ دا بھی نبی بن کے آیا ہے میں انشاءاللہ آگے جا کے بیان کرانگا افسوس دی بات یہ ہے کہ نبی آیا ہے محب رسول دے دعوے بھی نے پیار بھی ہے محبت بھی ہے عاشق رسول دے دعوے بھی نے پر پیغمبر نو اسے طرح منیا نہیں جس طرح منن دا حق ہے آمینہ دے لال علیہ السلام نو جنورہ نے بھی منیا میرا حضور کی پہچان اے لفظ یاد رکھنا ہے میرے حضور کی پہچان کہ پیغمبر دی پہچان کلے انسانہ نے نہیں کی تھی جنورہ نے کی تھی حیوانہ نے کی تھی درندیاں نے کی تھی لکڑیاں نے میرے پیغمبر نو پہچانے آئے آؤ میں اپنی بات دا آغاز کراں اللہ دا قرآن سن لو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم دے اللہ پاک نے ایتیاں پاریاں دی چٹھی نازل کی تیئے اللہ فرماندے نے قل یا ایوہ الناس انی رسول اللہ علیکم جمیعا اے دنیا والیو میں رب نے جڑا نبی تواڈے وال مبعوث کیتا ہے او انساناں واسطے نبی نہیں بن کے آیا او حیواناں دا بھی نبی ہے پتھراں بھی پہچانے آئے درختاں بھی اس نبی نو پہچانے آئے اللہ اکبر میرا دل کردا ہے میں اپنی گل نو اگے لے کے چلنا لاہوریار آقا علیہ السلام میرے پیغمبر دی عمر غالباً 14-15 سال دی عمر ہے جامعہ ترمذی دی روایت سنا رہے آوار مکی مدنی سرکار انج اپنے چاچے دے نال سردار ابو طالب تے ابو مطلب جنال انج ابو جہل دا جڑا لشکر اپنے چاچیاں دے نال جا رہے نے میرے آقا تجارتی قافلہ ہے سرداران دا قریش دا قافلہ ہے میرے پیغمبر انہاں دے نال جا رہے نے انج جڑا شام وال جڑا سفر ہے روانہ ہو گیا ہے ایک جناب جگہ آئی ہے جتھے آکے قریش والے پہلا بھی سفر دا آرام کریا کر دے جتھے آکے اپڑاؤ ڈال دینے
سرکار اج انہاں دے نال آئیاں نے آقا علیہ الصلوۃ والسلام انج جدوں اس جگہ تے پہنچے جتھے انہاں نے آرام کرنا سی ایتھے جناب ایک کاہن رہندا ہے انج میرے آقا ول ویکھیا اے اپنے معبد خانے دے اندروں باہر آیا آ کے کہندا اے مکے والو اے جڑا بچہ نال لے کے آئے ہو اے کون بچہ ہے اے بچے دا تعارف تے مینوں کروا دیو اے لاہوریا غور کر ذرا میری سرکار نوں اے پوچھدا اے پیار آندا اے بچے دا تعارف کرواؤ سارے نے دسیا اے تعارف ہو گیا ہے اے جڑا بندہ اے ہن کی کہہ رہا ہے آندا جدوں انج ٹیلے تو تسی تھلے اتر رہے سو میں اپنے مکان دی چوٹی تے ویکھ رہا سا اس بچے نو درخت بھی سلام کر رہے سن پتھر بھی سلام کر رہے سن اے میرا موضوع میری سرکار نو پتھراں بھی سلام کیتا ہے میری سرکار نو درختاں بھی سلام کیتا ہے میری سرکار نو ہر چیز نے پہچانے آئے اللہ دی قسم ہوتے او سی جڑا میرے پیغمبر دی تعریف بیان کر رہا سی تائیں تے میں بھی محبت دا اظہار کریا کرنا وال میرے آقا دیاں صفتاں او میرے آقا دیاں صفتاں پیا کردا قرآن میرے آقا دیاں صفتاں پیا کردا قرآن سب سوہنیاں تو سوہنا سب سوہنیاں تو سوہنا حسنین دا نانا آقا علیہ الصلوۃ والسلام دار جدوں انہیں چہرہ پاک ویکھیا ہے اے مکے والیاں نو کہہ رہا تانوں نہیں پتا اے کون ہے اے زبان حال نال کہہ رہا ہے سید ہاذا سید العالمین ہاذا رسول رب العالمین یبعث اللہ رحمت للعالمین اے جڑا کہہ رہا تانوں نہیں پتا اے سردار ہاذا رسول رب العالمین اے تے تمام جہان دا رسول بننے والا ہے یبعث اللہ رحمت للعالمین وہ ایک ویلا آن والا ہے اللہ انہوں رحمت للعالمین بنا کے تواڈے وال مبعوث کر دوے گا اے میرے پیغمبر دی پہچان اللہ اکبر میرے آقا دیاں صفتاں پیا کردا قرآن میرے آقا دیاں صفتاں کردا زمانہ سب سوہنیاں تو سوہنا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں پیا کردا قرآن رب قسماں اٹھائیاں نے وچ قرآن دیاں نے رب قسماں اٹھائیاں نے وچ قرآن دیاں نے میں کیوں آکھاں چنورے گا ایتے دنیا ساری جان دیے وہ چن میرے مدنی دار وہ چن بھی میرے مدنی دار دیوانہ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ آقا علیہ الصلوۃ والسلام دار انہاں تعارف کروایا ہے اس
اس بندے نے میرے پیغمبر دی جناب تصدیق کی دیئے اوہ مکے والے تو انہوں نہیں پتا میرے آقا علیہ السلام دا اس بندے نے کھانا پکایا جدو کھانا تیار ہو گیا ہے انہا سارے انہوں دعوت دیتی ہے صحیح ترمذی دی روایت سنا رہے آوار میرے آقا نہیں موجود ہے بندہ پوچھ دائے سرکار نظر نہیں آ رہے جڑا وہ چھوٹا جیا بچہ ہے وہ نظر نہیں آ رہے اللہ اکبر تے میری سرکار انج اونٹ پہ چار دینے جدو آقا نو انج بلایا گیا تے اے بندہ انج ویخدا ہے میری سرکار آ رہے نے اتے بدلیاں نے چھان کی دیئے بدلیاں دی چھان تے جدو اگے آئے نا تے ٹہنیاں درخت دے تھلے بیٹھے نے میرے سرکار تے اتو ٹہنیاں چک گئیاں تے بندہ کہہ رہے مکے والے ہو ویخ لو تو انہوں نہیں پتا یہ ٹہنیاں بھی محمد نو سلام پیش کر رہیاں نے میں تینوں اگے لے چلا آقا علیہ السلام میرے پیغمبر دی پہچانے آمینہ دلال علیہ السلام انج سفر پاک تے باہر نکلے نے جاندیاں ایک جناب چونپڑی نظر آئی ہے انج ایک چگی جئی لگی ہے او دنال ایک قلعہ لگائے او دنال ایک ہرن بجائے میری سرکار دا پروانہ میرے پیغمبر دا دیوانہ میرے پیغمبر دا جنگ جوڑ میرے پیغمبر دا ایک صحابی ہے انہیں سو ہرن نو شکار کیتا ہے انہوں بن لیا گیا ہے میرے آقا ویخ دینے اے ہرن گلاں کر دائے آندہ محبوب سونیاں تو آڈا یار مینو لے آیا ہے نا مینو زبا کر دائے نا مینو رہا کر دائے اللہ دے نبی جی میرے چھوٹے چھوٹے دو بچے نے محبوب سونیاں چھوٹے چھوٹے دو بچے نے یہ دے کوئی اجازتاں لے دیو میں اپنے بچیاں نو دودھ پلا کے واپس آ جاواں گی میرے آقا فرماندے میں ہوئے میرے صحابی انہوں اجازتاں دے دے انہوں رہا کر دے دودھ پلا کے واپس آ جائے گی تے صحابی نے چھڑ دی تھی کہنے لگے اللہ دے رسول انہوں میں آگے بڑا اوکھا پھڑیا ہے فرمایا وہ کہہ رہی ہے جنی دیر تک کہ نہیں واپس آئے گی میں محمد ایتھے بیٹھا ہوں تے جدو ہرن گئی نا انجے تے اپنے بچیاں نو لب دیئے پئی تے میں کیا کرنا زبانے حال نال کہیں دی ہوئے گی اوہ میرے بچے ہو کتے ہو جلدی دودھ پی لو آج میں وعدہ محمد رسول اللہ نال کر کے آئیاں اوہ آجو بچیوں میرا دودھ پی لو میں آج سرکار دے نال وعدہ کر کے آئیاں انج بچیاں نو دودھ پلایا اللہ دی قسمیں آج کسے نو لاکھ روپیہ دے کے ٹورو سا والا وہ ٹرائیاں لینا لے ہوندے موٹر سائیکل دے کے ادھر گیا تیسرا پھیرا لایا واپس ہی کوئی نہیں آیا وہ انسان تے انسان ہے جانور ہے میرے پیغمبر نال وعدہ کر کے گئی ہے تے واپس آ گئی ہے صحابی نے پھر بن لیا میرے آقا کہندے نے میرے یارا کنے پیسے لینے نے نو رہا کرن دے فرمایا محبوب سونیاں تواڈے نالوں قیمتی نہیں میرے آقا نو انجی دے دیتی ہے آقا نے نو رہا کر دیتا ہے انہیں جناب ہرن نے انجاسمانہ والغلیاں تو لتا اٹھائیاں نے میری سرکار دے قدمہ دے وچ ماریاں نے خوشی دے نال صحابی کہن لگے اللہ دے نبی جی اے ہرن بھی توانو پہچان دائے فرمایا ہرن دس میں گونا حدیث پاک دے دو الفاظ نے ہرن کہن دائے انت رسول اللہ تسی اللہ دے رسول حاضر رسول اللہ اے ہرن نے بھی میرے پیغمبر دی تصدیق کی تھی اللہ اکبر اوے پغت پورے والے ہو جانوراں میرے نبی نو پہچانیا پہاڑاں نے میرے نبی نو پہچانیا آقا علیہ السلام دے پروانے حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے صحیح مسلم دی روایت بیان کر رہا وار آقا علیہ السلام دا دیوانہ میرے پیغمبر دا پروانہ
آقا فرماندے نے حضرت جابر فرماندے نے مکی مدنی سرکار نے فرمایا مینوں اج وی او پتھر یاد ہے جڑا مینوں نبوت تو پہلا سلام کریا کردا سی تے ایمان نال دسو کدی راہ جاندے کسے نال سلام لئی جے کی ہے وہ مینوں جاندا نہیں میرا واقف نہیں پاکستان دا اے حال ہے ایک دن تسی جا رہے ہو نا کسے نال سلام لے لو انہیں کہنا جواب نہیں دینا پتہ نہیں یار میں نے جاندا نہیں سلام لے کے چلا گیا دوسرا دن ہے جی تیسرا دن تو انہوں کھلار کے پوچھے گا یار میں پہچانیا نہیں وہ پہچانیا یا نہیں پہچانیا پیغمبر نے فرمایا سلام کر کے ننگڑا ہے اے پتھر جڑا ہے میرے پیغمبر نو پہچان دائے تے آقا نو سلام کر دائے اللہ اکبر اللہ اکبر میرے آقا علیہ السلام میرے آقا دے یار غار ابو بکر صدیق میرے پیغمبر دی منہ دی منگی ہوئی مراد پیارا عمر کون عمر اللہ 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 ننگی تلوار عمر اینج پیارے عمر جدوں میرے آقا نال لے میں تے کہاں گا چاند تے ستارے اینج جدوں احد پہاڑ دے اتے چڑھے نے احد پہاڑ مستیاں کر رہا ہے احد پہاڑ اینج لہلہا رہا ہے میں کہنا احد پہاڑ خوشی نالی جھوم رہا ہے اج میرے تے کالی کملی والا سوارے اج میرے تے ابو بکر سوارے اج میرے تے عمر آگے نے آقا نے انجڈی پاک ماری ہے فرمایا اشبت یا احد فإنما علیک نبی و صدیق و علیک شہیدہ میرے آقا فرماندے نے احد تینوں نہیں پتا آج تیرے تے نبی سوارے آج تیرے تے ابو بکر سوارے تے نال دو شہید سوار نے اوہ احد تینوں نہیں پتا تے احد نے کی کیتا ہے روک گیا ہے کی کیتا روک گیا ہے پیغمبر دی گل مان لے نال نال جواب تے دیو یار تھک گئے ہو پیغمبر دی گل احد پہاڑ نے مان لئیے تے آج دے مسلمان نے منی نہیں رب نے 5 نمازاں دا تحفہ دیتا ہے پیغمبر نے فرمایا پڑھو تے سا گل منی نہیں تاں تے پریشانیاں نے کاری جی سر دی پیڑ نہیں جاندی پیسے رکھی دے نے سیب چ لاکھ وچوں غائب ہو جاندا ہے پتہ نہیں کی وجہ ہے جدوں تو پیغمبر دی گل مننی نہیں پھر تیرے نال یہی حال ہوئے گا میرے ویر احد پہاڑ تیرے نال چنگا ہے جنہیں پیغمبر دی گل من لئیے تو انسان نے جنہوں رب نے اشرف المخلوقات بنایا ہے جنہوں رب نے فی احسانی تکوین کیا ہے اللہ اکبر تینوں میرے پیغمبر نے حکم دیتا ہے 5 وقت دی نماز پڑھنی ہے تو نہیں پڑھدا پیغمبر دی گل دا انکار کرنا ہے تینوں میرے پیغمبر نے حکم دیتا ہے والدین دی خدمت کرنی ہے تو دیتے عمل نہیں کردا میرے پیغمبر نے فرمایا ہے اپنی نظرانیویاں رکھ کے چلنا ہے تو دیتے عمل نہیں کردا میں تے کہن تے مجبور ہاں وہ تیرے نالو پتھر چنگے نے وہ تیرے نالو احد پہاڑ چنگے نے جنہ میرے پیغمبر دی گل نو نہیں موڑیا آقا فرماندے نے احد تینوں نہیں پتا تیرے تے اج نبی سوارے تیرے تے صدیق سوارے تے 2 شہید نے اللہ اکبر میرے آقا فرماندے نے احد دا پیار ساڈے نال تے ساڈا احد دے نال پیار احد پہاڑ دی میرے پیغمبر نال محبت ویکھ لے لاہوریا اللہ اکبر آمینہ دلال علیہ السلام اے تے احد پہاڑ میں تینوں درختاں دی بھی مثال دے دیواں آمینہ دلال علیہ السلام سیدنا جابر بیان کر دینے میرے آقا ایک چٹیل میدان دے اندر نے آقا نو قضائے حاجت میرے پیغمبر نے جناب قضائے حاجت کرنی ہے لیکن چٹیل میدان نے کتے کوئی جناب جڑے نہیں نظر آ رہا پڑھدا جتے پیغمبر قضائے حاجت لوک کے کر لے اتنے جناب نال ہی سڑک دے سارے دے سامنے
کوئی گل نہیں کر سب خیر ہے تے میرے پیغمبر لب دے نے مینوں کتے سہارا نظر نہیں آ رہا تے ایک اس کونے تے ایک اس کونے تے درخت ہے کی ہے درخت کنے دو گل بڑی ایمان والی ہے حدیث پاک دے الفاظ نے میرے پیغمبر نے انج ٹہنی تو پھڑیا درخت نو انج درخت جڑا ہے زمین چیردا میرے پیغمبر دے پیچھے پیچھے آ رہا ہے چیردا ہویا زمین میرے پیغمبر دے پیچھے آ گیا ہے انج دو درخت آپس دے اندر مل گئے نے میرے آقا قضائے حاجت تو فارغ ہوئے نے آقا نے اس درخت نو حکم دیتا ہے اپنی جگہ تے واپس چلا گیا ہے اے میرے ویر وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا اور بغت برے والے غور کرے آج ذرا جو کچھ نبی دے دوے انہوں لے لو جتوں نبی منع کر دوے اتھوں رک جاؤ اور میں تینج کہوں گا آج تیریاں خوشیاں بھی شریعت مطابق نہیں تیرے نالوں درخت چنگا ہے آج تیریاں غمیاں بھی شریعت مطابق نہیں تیرے نالوں درخت چنگا ہے اللہ اکبر اللہ اکبر وہ جدا پاک نبی دے سنگ وہ جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لکھ گنہگار بیڑا پار ہو گیا اے درخت اے پیغمبر دے پیچھے پیچھے چل گیا ہے انہیں سبق دے دیتا ہے اوہ امتیوں میں تے بے جانا میں تے بے زبانا منو رب نے عقل بھی نہیں دیتی منو رب نے زبان بھی نہیں دیتی میں پھر بھی اس پیغمبر نو پہچان لے آئے ہائے افسوس ہے کہ آج دے مسلمان نے میرے نبی نو نہیں پہچانے اللہ اکبر اللہ اکبر پاک نبی دے سنگ جدار پیار ہو گیا پاویں لکھ گنہگار بیڑا پار ہو گیا اللہ اکبر اللہ اکبر لاہور والے درخت بھی پیغام دے رہا ہے کہ میرا پیغمبر جدرو روک دبے ادھر رک جانا ہے تے جدھر جان دا میرا نبی حکم دے دبے انہوں من لینا ہے اللہ اکبر اللہ اکبر آقا علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف فرمانے کتے جنہ جنہ جانا کہہ دیو کتے مسجد نبوی دے اندر ماشاءاللہ ساڑھے شیخ عبدالمنان سلفی صاحب حافظہ اللہ کہے دعا فرماؤ اللہ تعالیٰ خیر و فیت نال انہوں واپسی لے کے آئے تے سانو اتے جان دی اللہ توفیق عطا اچھی کہہ دیو ذرا آمین میرے آقا کتے تشریف فرمان مسجد نبوی دے اندر میرے آقا پاک بیٹھے نے تے ایک کون والا آیا ہے اللہ دے نبی جی اونٹ جڑا ہے وہ بے مہار ہو گیا ہے بے لغام ہو گیا ہے قابو نہیں آ رہا آقا فرماندے نے چلو چلے چلنے میری سرکار گئے نا تے اونٹ نکیل نہیں ہو دی جناب ہے ہو دے نک دے اندر تے بڑا پوتریا جنہوں کہہ لو اونٹ ہے نا تے انج جناب بھاج رہا ہے دوڑ رہا ہے تے صحابی کہہ رہے ہیں اللہ دے نبی امتحان نالوں قابو نہیں آ رہا بڑا جڑا نا تنگ کر رہا ہے آقا فرماندے نے ایک بار لے کے تے چلو میری سرکار دے کول گئے تو اونٹ خود بخود ہی چل کے میرے پیغمبر کول آ گیا میرے آقا کول اونٹ آیا ہے آقا علیہ السلام نے گل دے اندر او دے رسی پائی ہے نال یارے غار نے پیارے صدیق سب کہہ دیو رضی اللہ تعالی آقا علیہ السلام نو کہن لگے اللہ دے نبی جی یہ اونٹ بھی تو انہوں بجان دائے فرمایا اونٹ نو پوچھ لے اے اونٹ بھی کہہ رہا ہے انت رسول اللہ تسی اللہ دے رسول اللہ اکبر میں قربان جانا آمینہ دلال علیہ
अलैहिस्सलाम नू जानवरां भी पहचानिया, मेरे पैगंबर नू जानवरां भी मन्निया है। मैं कुर्बान जावां इत्थे ही बस नहीं, मेरे पैगंबर नू दरिंदियां भी पहचानिया है। दरिंदे ने ना शेर ते बड़ा डर लगता है। अगले दिन की एक वीडियो मैं देख रहा था, कोई शेर ने जंगले साढ़े जने ना पंजाबी ये बहुत कह लो कि इन्होंने हाथ नहीं टिकते, कोई कह लो कि एक्सट्रा ही थोड़े जे होंगे ने शियार, इन्होंने को छेड़छानी की तंग किया, वो शेर ने जंगले के अंदर ही बंदे नूं अंदर खिंच लिया। जो अंदर खिंचया ना उन्हें एक ही जड़ा ना दंद पाया, चक वड्डिया, तो वो चक की वजह नाल ही बंदे ने फैर भी मारिया उस शेर नूं, लेकिन वो शेर मरते गया है लेकिन बंदा भी मर गया। ये शेर इतना मूजी जानवर है, तो ये भी मेरे पैगंबर का हया करते हैं, मेरे पैगंबर नूं पहचानते हैं। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दे ना एक सहाबी सन, कलमा हले नहीं पढ़िया, यहूदी ने, ते बकरियां चारते ने पे जंगल के अंदर, ते शेर ने ना इंज एक बकरी का शिकार किया है, ते इनू खान लगा है, तो उस यहूदी जड़ा ना उन्हें जद्दोजहद की है, ओदी जड़ी बकरी है ना अपनी शेर कोलों ले लईए, ते शेर की कह रहा है, तू मेरे नाल चंगा नहीं कीता, मेरा रिज़्क खोले। ये कह रहा है यहूदी शेर नू, शेर कह रहा उन्हों यहूदी नू, ते यहूदी की कह रहा, हाय अफसोस कि दरिंदियां भी जुबान लग गई है, दरिंदे भी बोलन लग पे ने। ते शेर की कह रहा है, अफसोस मेरी गल ते ना कर, अफसोस तेरे ते वे, मुहम्मद मदीने दे अंदर आया है, कुरान सुना रहे, तो हाले तक कलमा पढ़ के मुसलमान नहीं होया। ये शेर ने मेरे पैगंबर की तस्दीक की है, मेरे पैगंबर नूं पहचाने आए, लेकिन अज दे मुसलमान ने कलमा भी पढ़िया है, पड़दाड़ियां भी मुनदा जांदा है, कलमा भी पढ़िया है, घट तोलदा भी जांदा है, कलमा भी पढ़िया है, ते मेरे पैगंबर दियां नाफरमानियां भी करदा जांदा है, कलमा भी पढ़िया है, बाहर लिखिया है, मन गश फलैसा मिन्ना, अंदर जनाब मिलावटां दियां धज्जियां उड़ाई जांदा है। आका अलैहिस्सलातु वस्सलाम दी तस्दीक पाक ये शेर भी कर रहा है, ये शेर भी मेरे पैगंबर को पहचान रहा है। ते जो आपस के अंदर ना इन्हां दियां गल्लां हो रही ने, शेर दियां ते इस यहूदी दियां बकरियां वाले दियां, वो कहने लगा मैं कलमा ते पढ़ा वां पर मेरियां बकरियां दा कौन ख्याल करेगा। ते शेर कह रहा मैं ख्याल करांगा बकरियां दा, तू जा के कलमा पढ़ गया। कहंदा बड़ी अजीब जी गल है, ताज्जुब दी गल है कि शेर जड़ा है इंज जनाब सामने कह लो कि मैं मौलवियों की मिसाल दे देना, कोई खीर ही पई होवे मौलवी सबर कर दे, औखी गल है ना। दो बुढ़ियां बैठिया हों, मौलाना मंजूर साहब कहते होंगे ने कि इन्होंने 10 लाख भी दिओ ना तो चुप करके घंटा नहीं बह सकते। इस वास्ते गुस्सा नहीं करना मेरिया मावां भैणां ने, मैं मिसाल दे रहा कि आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दा जड़ा ये सहाबी बनने वाला है ना, शेर दे नाल गल्लां कर रहा, मुज़ाकरात कर रहा। शेर कहंदा तू जा कलमा पढ़िया, मैं तेरियां बकरियां दी रखवाली करांगा। ते जिदों ये गए ने अल्लाह दे रसूल कोल जाके कलमा पढ़िया है, मैं वो पैगंबर नूं सारा माजरा दसिया है। अल्लाह दे नबी जी है मामला है, अल्लाह दे नबी जी शेर नाल में जिंज गल्लां कीतियां ने, आका ने कलमा पढ़ाया है ते मुसलमान हो गया है, मेरे पैगंबर दा गुलाम बन गया है, मैं ते इंज कहांगा जन्नत दा मेहमान बन गया है। ते जो कलमा पढ़िया ना तो कलमा पढ़ के अल्लाह के रसूल कह लगे उन्हें बकरी हुण तू एक जाके तोहफे दे अंदर देनी है। क्यों देनी है? उन्हें तेनू जहन्नम दे रस्ते तू ला के जन्नत दे रस्ते ते पा दिता है। ते अज असी भी साडा भी यही मनहज ते मसलक है, असी भी कहने ऐरे गैरियां नू छड्ड दे ते एक रस्ते ते आ जा। ओए सहूलतां ना वेखिया कर, ये वेखिया कर जिदे ते मदीने वाले दी मोहर है।
جڑا کم صحیح ہے وہ کدھر ہے؟ اللہ اکبر اللہ اکبر۔ آقا فرماندے نے انہوں ایک بکری تحفے دے اندر دے دے، انہیں تینوں جہنم دے رستے تو لا کے صراط مستقیم وال تیری رہنمائی کیتی ہے۔ آج تسی تے میں کنی کو رہنمائی کرنے ساڈا ہمسایا جناب ستا ہے، بھوکا ستا ہے، نماز پڑھدا نہیں، انہوں کیا یار آجا نماز پڑھ لے، کدی کیا ہے نہیں کیا یار، غصہ ہی نہ کر جائے، غصہ ہی نہ کر جائے، سکے پرانو کدے نہیں کیا کہ یار آجا نماز ہی پڑھ لے۔ تے شیر نے کڈی وڈی دعوت دیتی ہے، اے جہنم دی اگ تو بچ جا تے جنت دے اندر چلا جا۔ آج میں تے تو کی کرنے جانوراں دا یہ حساب ہے کہ جانوراں نے پیغمبر نو پہچانے میں تے انج کیا کرنا وا کہ جانوراں دین دی تبلیغ بھی کیتی ہے۔ آج مسلمان کیڑی دین دی تبلیغ کر رہا ہے؟ آج اپنے کاروبار تو فرصت نہیں ملتی چند منٹ دی کہ کسی نے میں با کے ایک حدیث ہی پیغمبر دی سنا دیا، یار نماز پڑھیا کر، یار اچھے کام کریا کر، صبح شام دے اذکار کریا کر، نماز تو بعد دے اذکار کریا کر، چل بہتا نہیں جنہوں قل ہو اللہ نہیں آندی انہوں یاد ہی کرا دے، انہوں نال لے کے آ کر۔ میں بڑی کوشش کیتی ہے وہ نمازی نہیں بندا، میں کہنا انہوں لے کے مسجد چونا تیرا کام ہے تو دعا کریا کر، یا مقلب القلوب ثبت قلبی علی دینک، اللہ لے آنا میرا کام ہے، پکا کرنا تیرا کام ہے۔ رب دے در تے انہوں لے آیا کر تے رب دے در تے لے آگے اللہ کو دعاواں کریا کر، اے دلانو پھیرن والے تے دل نو دین وال پھیر دے۔ آج 5 بھرا نے، کنے 5 بھرا تے 5 دے وچوں ایک نمازی ہے، 4 بے نماز نے۔ اوے میرے ویر اے جڑی دنیا دی آگے انہوں ذرا تصور نال سوچ ذرا، کل قیامت والا دن ہوئے گا جڑی جہنم دی آگے دنال 70 گنا زیادہ ہے، کل قیامت دا دن ہوئے گا، اس ویر دا گریبان ہوئے گا، اس ویر دا ہاتھ ہوئے گا، ان نمازی تے حاجی دا گریبان ہوئے گا۔ اے شیر تینوں تے منوں تبلیغ کر رہا ہے، منوں تے تینوں سبق دے رہا ہے۔ اے بغت پورے والے ہو، اردا گردہ دوان والے ہو، قرآن سنت دے پروانے ہو، اے شیر دی جڑی تبلیغ ہے اے تینوں تے منوں نصیحت کر دیئے۔ آج پائی بے نماز ہے، انہوں نماز دی تلقین کر، اگر وہ جناب سورتاں نہیں یاد کرتا انہوں یاد کروا، اگر قرآن نہیں پڑھدا انہوں کہ قرآن پڑھیا کر۔ اللہ اکبر اللہ اکبر۔ یہ صحابی انج جدو گئے نے جنگل دے اندر، شیر بیٹھا ہے تے بکریاں دی رکھوالی کر رہا ہے، شیر بکریاں دی رکھوالی کر رہا ہے تے بیٹھا ہے بڑے سکون نال، تے کوئی بکری ادھر ادھر ہون دیندہ نہیں ہون دے رہا۔ تے جدو آیا نا کلمہ پڑھ کے ایک بکری لئی تے شیر نو تحفہ تک دے دیتے۔ اگر تو آدھے تے کوئی نیکی کرے نا تو انہوں تحفہ دے دیا کرو، ساڑھے آدھے وہ کہندے نے اجار اللہ دے رسول نے فرمایا آپس اندر دعوتاں دوتاں کریا کرو، وہ کہندے نے اپنے کھان نو نہیں دے دی دعوت اسی کی تو کریے بھئی۔ آقا علیہ السلام نو شیران نے بھی پہچانے آئے، درندیاں نے پہچانے آئے، تے میں دسیا میرے پیغمبر نو لکڑیاں بھی پہچانے آئے۔ آؤ میں لے چلنا تو انہوں اگے اپنی بات نو لے کے چلنا۔ آقا علیہ السلام میری مکی مدنی سرکار دا ایک پروانہ ہے، انصاری صحابی ہے، اینا میرے پیغمبر نو کیا ہے آقا جی دوڑا جدے تے چڑھ کے تسی خطبہ دیں دے ہو ممبر پا کے ایک جور دا تنہ ہے، اسی تو انہوں نواں ممبر بنا دینے میرے آقا کہندے نے بنا دیو، صحابی انصاری نے بنایا ہے ممبر، بڑا ریچ دے نال بنایا ہے۔ اللہ دے گھر جو چیز دینی ہے تے چنگی دینی ہے، کیوں جی انشاءاللہ کہو انشاءاللہ۔ بنایا ہے ممبر انصاری صحابی نے تے اللہ دے رسول دی خدمت دے اندر حاضر کیتا ہے۔ میں بہت پیغمبر جدو ممبر تے چڑھ کے خطبہ پڑھ دینے، ادھر آقا نے خطبہ شروع کیتا ہے، ادھر جڑا ہے کھجور دا تنا
بلک بلک کے رو رہا ہے. حدیث پاک دے الفاظ نے انج رو رہا ہے جویں بچہ ماں دی جدائی دے اندر روندا ہے. اکھاں چوں ہنجو جاری نے تے روئی جاندا ہے. میری سرکار منبر پاک تو تھلے آئے نے. میرے آقا نے کھجور دے تنے نو اپنے سینے نہ لگایا ہے. مفسرین نے لکھیا ہے اگر مکی مدنی سرکار نو سینے نال نہ لاندے قیامت آ جاندی ایدیاں چیخاں دیاں آوازاں بند نہیں سن ہونیاں. میری سرکار نے اس روندے تنے نو کھجور دے تنے نو سینے نال لایا. آج تیرے بوے تے چل کے تیری بہن آ جائے اپنا حق منگنا آ جائے تو کہنا ہے حصہ لینا ہی تے میرا تیرا رشتہ ہی ختم ہے, میرا تیرا مرن جیون ہی ختم ہے. آج تیرے گھر تے بھرا روندے چلے جاندے نے, بہناں ہنجو بہاندیاں چلیاں جاندیاں نے, پر جڑی تیری جناب دل دی زمین ہے اے اتنی جناب بنجر ہو چکی ہے, اے دیتے اثر ہی نہیں کردا. اے جڑی دل دی زمین ہے اے بنجر ہو چکی ہے, زنگ لگ چکے آئے. آباد کرنا ہے تے قرآن دی روشنی نل کر, آباد کرنا ہے فرمان مصطفیٰ دے نل کر لے. اللہ اکبر اللہ اکبر. میرے آقا نے انج تنے نو سینے نال لایا ہے تے تنا چپ کر گیا ہے. فرمایا کیوں روئی جا رہا ہے؟ صحابی پوچھ دینے اللہ تے نبی جی اتنا کیوں رو رہا ہے؟ فرمایا وے میرے صحابیوں میں دیتے چڑھ کے اللہ دا ذکر کرنا سا, لوگاں نواز کرنا سا, لیکن آج میری جدائی دی وجہ تو روئی جا رہا ہے. وہ لاہوریا میرے پیغمبر نو کھجور دیاں تنیاں بھی پہچانیا, میرے پیغمبر نو پتھراں بھی پہچانیا, میرے پیغمبر نو درندیاں بھی پہچانیا, میرے پیغمبر نو پرندیاں بھی پہچانیا, میرے پیغمبر نو جانوراں بھی پہچانیا, میرے پیغمبر نو حیواناں بھی پہچانیا. افسوس دی گل اے وے اللہ دی قسم دکھ نال کہنا مار اے انسان انہیں پیغمبر نال محبت دے دعوے تے کیتے نے پر پیغمبر نو پہچانیا نہیں. پیغمبر نال عاشق رسول دیتے دعوے نے, مر مٹن دیتے دعوے نے, قربان ہون دیتے دعوے نے, لیکن پیغمبر دیاں جڑیاں جناب گلاں نے انہوں مننا کوئی نہیں. اللہ اکبر اللہ اکبر. ایک کھجور دے تنے نو میری سرکار نے چپ کرایا ہے. میں تینج کیا کرنا اوے تنیاں تیرے نصیبے دا کیا کہنا, اوے تنیاں تو کڈا بختاں والا ہے, اوے تنیاں تو کڈا عظمتاں تے شاناں والا ہے. تیرے نال سینہ لگا ہے تے یا ایوہ المزمل والا سینہ لگا ہے, تیرے نال سینہ لگا ہے, کالی کملی والا سینہ لگا ہے, تیرے نال سینہ لگا ہے, تے جناب علم نشرہ دا سینہ لگا ہے. تو کڈیاں قسمتاں والا ہے, تینوں تھاپیاں دے کے چپ کرایا ہے, تے جناب نبوت والے ہتھاں نے چپ کرایا ہے. اللہ اکبر اللہ اکبر. مولانا بڑی پیاری گل کر گئے نے, تائیں تے میں کیا کرنا وار اندر ورفانا وعدار, اندر ورفانا وعدار کیتا رحمان نے, نام تیرے دا کلمار پڑھنا جہان نے. اندر ورفانا وعدار کیتا رحمان نے, نام تیرے دا کلمار پڑھنا جہان نے. نبیاں چوں شان اچھا پایا سلطان نے, کر کر وے کو پہنچیا, کر کر وچ پہنچیا, نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم, نام محمد والا کال جیٹھار دار. اللہ اکبر اللہ اکبر. میں قربان جاواں
اس کھجور دے تنے بھی پہچانے آئے عرفات آلہ جیڑا عرفات آلہ جیڑا کل خدائی تھی عرفات آلہ جیڑا کل خدائی تھی تھم غنانا روندا جڑا لکڑی دا تنائیو تھام میں بول سکدا نہیں بول سکدا تھام غنانا روندا جس دی جدائی تھی کافرامی کلمہ پڑھیا کافرامی کلمہ پڑھیا دل دی صفائی سی کر کر وچ پہنچے ویکھو کر کر وچ پہنچے ویکھو نام سرکار دا نام محمد والا کال جیٹھار دا صلی اللہ علیہ وسلم میرے آقا نے اس تن نور اپنے سینہ اطہر نہ لگایا ہے سینہ پاک نہ لایا ہے اتنا چپ کر گیا ہے تنا چپ کر گیا تو تنا کی تلقین کر رہا ہے کہ کوئی دکھی ہے ان سینے نہ لا لیا کر میری سرکار انج مدینے دی گلی اندر نکلے نے صحابی بیان کر دے نے کہ ایک باغ دے اندر گئے نے ایک اونٹ ہے تے روئی جا رہا ہے اکھاں دے اندروں جڑے اتھرو نے نا موٹے موٹے ٹپک رہے نے تے جدو میرے پیغمبر نو ویکھیا ہے تے بلکن لگ پیا ہے اچھی اچھی رون لگ پیا ہے وہ جدو کوئی باپ آ جائے نا میں انج کہنا وا امی نے کٹیا ہوئے نا تے یا ابا جی نے کٹیا ہوئے تے دادی تے دادا آ جائے نا تے وہ اچھی ہو رہا ہے کہ ذرا میں کلاس لو ماں پہ ہیں جی گل ہے نا تے اونٹ اچھی اچھی روئی جا رہا ہے اللہ دے رسول انج کول آئے نے میری سرکار فرماندے نے دا مالک کیڑا ہے آقا پاک نے انج اپنے جناب صحابی نو بلایا ایک انصاری صحابی آئے نے اللہ دے نبی جی اونٹ میرا ہے آقا فرماندے نے تیرا اونٹ منو شکایت کر رہا ہے کہ منو جناب کھانا تھوڑا دیندا ہے کم بہتا لیندا ہے آج حال نہیں دسو ہے کہ نہیں حال اسے ہی جناب خچر کوڑے گدے کولوں جناب اسی 500 3000 دی 5000 دی دیہڑی لانے ہاں جدو دی واری آندی ہے تے کلی توڑی تے چوکر دے سار دینے یہ اللہ کولوں پوچھو نہیں جے انہوں بھی داڑاں چاہی دیا نے اچھی ہو دی آپ یاری اور خدمت چاہی دیئے یہ اونٹ سبق دے رہا ہے اگر کام لیندے ہو جنہ کام لیندے ہو کم از کم بہتا نہیں تے اونا تے انہوں کھلا دیو تے آقا علیہ السلام نے نا اللہ دی قسمت جدو میں حدیث پڑھ رہے ہیں میری اکھا آنسو جاری ہو گئے میری سرکار نے جوڑ دینا اتھرو انج صاف کیتے آقا نے جدو دے ہنجوانو صاف کیتا فرمایا میرے صحابی جنہ کام لینا ہی انہیں چارہ بھی پایا کر اللہ اکبر آمینہ دلال علیہ السلام دکھیاں نو سینے نل لایا جڑے روندے نے انہاں نو چپ کرایا اج تو کنوں چپ کرانا ہے تیرا ہمسایا ہے بھکھا پیا مردا ہے یتیم بیٹے نے یتیم بھتیجیاں تے بھتیجے نے تو کدی سینے نال نہیں لایا اوے میرے ویر تینوں کی بتائے یتیمی دا درد کی ہے تینوں کی پتہ ہے مسکینی دا درد کی ہے اے انہاں نو آنیاں نو پوچھیا کر جنہ دے دوویں پھل کھس گئے نے جنہ کول ایک بھی پھل موجود نہیں جڑے قبراں دی زینت بن گئے نے اللہ اکبر جڑے انج چل دے سن تے اگے بھی تے پیچھے بھی جناب رونقاں ہی رونقاں اج اللہ دی قسم خوشیاں ختم ہو گئیاں اگر کوئی بھتیجی تے بھتیجا یتیم ہے اللہ دی قسم اتے ہاتھ رکھیا کر ایک جڑا اونٹ ہے او درس دے رہا ہے میرے پیغمبر نے جانوراں دے ہنجواں نو صاف کیتا میرے پیغمبر نے جانوراں دے اتھرواں نو صاف کیتا اج تو
سکیاں بہن دیاں ٹھڈ دیاں جمیاں دے جناب اتھرو کڈوا تے دینا ہے پر صاف نہیں کردا اج جناب کوئی محلے دے اندر مسکین ہے اور روندا تے ضرور ہے پر چپ کران والا کوئی نہیں اللہ اکبر اللہ اکبر اج پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال عاشق رسول دے دعوے تے موجود نے محب رسول دے دعوے تے موجود نے پر پیغمبر نے جانوراں دے ہنجواں نو صاف کیتا اج تیرے محلے دے اندر تیرے گھر دے قریب کنے ہی غریب غربا موجود نے کدی پوچھیا ہی یار اج شام دا کھانا بھی کھاتا ہے کہ نہیں کھاتا اج بھوکا ستا ہے کہ کھا کے ستا ہے کدی نہیں پوچھیا میں درد دل نال ہاتھ بن کے گزارش کرانگا کل قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت لگی ہوئے گی 1,24,000 پیغمبر بھی موجود ہوں گے اے جڑے تیرے ہمسائے نے اے بھوکے سون گے انہاں دیاں اکھاں دے انجرو ہنجو نکلن گے اگر تو نہیں پوچھے گا تیرا گریبان ہوئے گا انہاں دا ہاتھ ہوئے گا اگر پتیجیاں پتیجے یتیم نے عزیز و اقارب دے اندر کوئی یتیم تے غریب ہے انہاں دی چپ کیتیاں مدد کریا کر 20 کلو دا آٹے دا تھیلا دے کے سیلفیاں نہ لیا کر کسے دی عزت نفس نو پمال نہ کریا کر اگر اللہ نے دیتا ہے تے خفیہ اللہ دی راہ تے دیا کر اے جڑا ایک جانور ہے اے اونٹ ہے اے جناب پیغام دے رہا ہے پیغمبر نے میرے ہنجوانو صاف کیتا ہے میرے مالک نو تلقین کیتی ہے جنہ کام لیا کرو نہ چارہ بھی پایا کرو اللہ اکبر اللہ اکبر آؤ میں آخری حدیث سنامت میرا سلام ہے میرے آقا علیہ السلام دا چاچا کون ابو جہل کون ابو جہل وہ ہے جہل تے جدوں انجنا میرے پیغمبر نال انجو ٹاکرا ہویا ہے ابو جہل دا تے کہنے لگا تو اپنے آپ نو نبی کہنا ہے ہاں میں اللہ دا رسول ہاں نبی ہاں اللہ دی قسم اس چیز تے بیان کریے تے کئی جمعے لنگ جان کہ میرے پیغمبر دی تصدیق جانوراں بھی کیتی ہے چڑیاں بھی کیتی ہے گو جڑی ہے انہیں بھی کہا ہے انتا رسول اللہ تسی اللہ دے رسول ہو تے اسی طرح ہی نا ابو جال انج اپنی کمپنی کمانڈر ہے نا وہ دی کمپنی نال ہی ہوندی ہے تے ابو جال انج میرے پیغمبر کو کھلوتا ہے آندہ تو کہنا میں اللہ دا رسول ہاں رب دا نبی ہاں سچا نبی ہاں تو سچا نبی ہے تے دس پھر میرے ہاتھ دے اندر کی کون کہہ رہا ابو جہل تے جدوں میرے آقا فرماندے نے جو تیرے ہاتھ دے اندر ہے وہی تصدیق کر دوے تے کلمہ پڑھ لے گا پر انہاں کلمہ پڑھنا نہیں کیونکہ میرے رب نے کہتا ختم اللہ علی قلوبہم میں رب نے انہاں دے دلاں تے مہراں لا دتیاں نے کہ انہاں کلمہ پڑھنا نہیں پڑھنا تے کئی ایڈے بد نصیب نے دین دی دعوت بھی جو تو یہی کہندے نے میرے پیو دادے دا دین چلدا آ رہا ہے میں تے قطعاً چھڑنا جائز نہیں سمجھدا یہ تے پتہ لگے ہاں جدو کل قیامت دا دن ہوئے گا میدان معاشر برپا ہوئے گا تے ابو جہل دی مٹھی دے اندر کینکریاں نے کی نے کینکریاں پتھر روڑیاں نے آقا فرماندے نے جی یہی بول کے میری گواہی دے دیں تے پھر تے میری سرکار نے انج جدو مٹھی دے اتے ہاتھ رکھے آئے فرمایا اللہ دے حکم نال بول کے دسو تے جڑیاں کینکریاں نے کی پڑھ دیاں نے اشہد اللہ الہ تسی بھی پڑھ لو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ کیونکہ میرے نبی نو پتا سی اللہ نے دس دیتا سی اے دے ہاتھ دے اندر کینکریاں نے تے میرا نبی اپنی مرضی نال بولدا نہیں بولدا مینوں میرے شیخ یاد آ گئے دعا فرماؤ اللہ جتھے بھی جزانی صاحب لیٹے نے اللہ اپنی رحمت دی برخا نازل فرما تے وہ کیا کرتے سن
اللہ فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى عَلَّمَهُ شَدِيدُ الْقُوَى ذُو مِرَّةٍ فَاسْتَوَى وَهُوَ بِالْأُفُقِ الْأَعْلَى ثُمَّ دَنَا فَتَدَلَّى فَكَانَ قَابَ قَوْسَيْنِ أَوْ أَدْنَى فَأَوْحَى إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَى مَا كَذَبَ الْفُؤَادُ مَا رَأَىٰ أَفَتُمَارُونَهُ عَلَىٰ مَا يَرَىٰ وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَىٰ عِندَ سِدْرَةِ الْمُنتَهَىٰ عِندَهَا جَنَّةُ الْمَأْوَىٰ میرا نبی جدوں بولدا ہے رب دی مرضی نال بولدا ہے اللہ اکبر اللہ اکبر آقا علیہ السلام نے انج جناب کینکریاں ابو جال دے ہاتھ دے اندر نے انہاں کلمہ پڑھیا تے ابو جال نے پھر بھی کلمہ نہیں پڑھیا اللہ اکبر اللہ اللہ ہو جدوں بولیا خدا بھی بولیا وہ جدوں بولیا خدا تم بھی بولیا ایک حرف بھی اپنی مرضی نال کدے نہیں بولیا وہ جدوں بولیا خدا تم بھی بولیا اللہ اکبر اللہ اکبر میرے آقا علیہ السلام دا ایک یار ہے اج سفر پاک تے جا رہے نے تے کشتی جناب خراب ہو گئی ہے کشتی دا ایک پھٹا ہے انج کنارے لگے نے جدوں انج باہر نکلے نے تے اگے جنگل ہے اے جڑا شیر ہے اے شکار کرن واسطے آ رہا ہے میرے پیغمبر دے یارے غار میرے پیغمبر دے صحابی بیان کر دینے غالباً سیدنا سفانہ رضی اللہ تعالیٰ نے آقا علیہ السلام دے پروانہ کہندہ ہے اوہ شیر میرے قریب آن تو پہلا سن لے میں کونہ انا صاحب رسول اللہ میں اللہ دے رسول دا ساتھیاں میں کون ہاں اللہ دے رسول دا ساتھیاں میں رب دے رسول دا یاراں تے پیغمبر علیہ السلام دے جڑے یار نے اللہ دی قسمیں انہاں دا حیات شیران تے درندیاں نے کیتا ہے آج دے جناب کالے منہ والے کالی زبان والے کالے لباس والے میرے پیغمبر دے جان نثاراں دے بارے زبان درازیاں کر دینے میرے پیغمبر دے صحابہ دے بارے طرح طرح دے جناب الزامات لغویات نو بک دینے اے میرے ویر اس شیر نو کی پتہ ہے میں جدا شکار کرن لگا ماں میں جنوں پھڑن لگا ماں اے اللہ دے رسول دا ساتھی سفر دے جا رہے نا تے بھول گئے نے تے شیر نے جدو پوچھیا نا تے انج اعلان کیتا ہے کہ دے قریب کسے نہیں ہونا دو روایتاں نے ایک ہو رہے ایک دوسری ہے ایک یہ ہے کہ جدو انج جنگل دے اندر جا رہے نے تے شیر نے اعلان کر دیتا ہے کہ اسی نبی دے صحابی ہاں تے اسی رات ایتھے رہنا چاہنے ہاں تے حدیث دے الفاظ نے شیر نے اعلان کیتا ہے کہ جنگل نو خالی کر دیو ایتھے نبی دے صحابیاں نے رہنا تے جڑے بچے نے جڑیاں ہرن نے انہوں نے اپنے بچے کندیاں تے چکے نے کئیاں نے منہاں دے اندر شیراں نے اپنے چھوٹے چھوٹے بچے لے نے تے جنگل نو خالی کر دیتا ہے یہ دوسری روایت ہے تے صحابی بیان کرتے ہیں شیر نے مینوں نال لے آئے میں جس لشکر تو الگ ہویا وا اینج لبدے لباندے لشکر دے کوڑ پہنچے نے اس شیر نے مینوں سلام کیتا ہے تے واپس چلا گیا ہے اینو کنے دسیا ہے کہ
رب دا رسول ہے، اے اللہ دے رسول دا ساتھی ہے، شیر نو کنے دسیا ہے؟ اللہ نے. یہ کی اللہ دی مخلوق ہے، کی ہے مخلوق ہے، تے اسی بھی اللہ دی مخلوق ہاں. جڑی وہ مخلوق ہے وہ ادنا ہے تے اسی اعلیٰ وا، اسی افضل ہاں، اچھے ہاں. لقد خلقنا الانسان فی احسن تقویم. انہیں پہچان لیا ہے، عمل بھی کر لیا ہے، حیا بھی کر لیا ہے، پر اسی پیغمبر دی گل دا حیات احترام کر دے نہیں کر دے. میرے ویر آج اس چیز دی بہت زیادہ ضرورت ہے. محب رسول عاشق رسول دے دعوے ہے نے، لیکن جانوراں نے، درندیاں نے، پرندیاں نے میرے پیغمبر دی تصدیق بھی کیتی ہے تے منیا بھی. میں اللہ کو دعا کرنا ہاں کہ اللہ صحیح معنیاں دے اندر پیغمبر مصطفیٰ نو پہچانن دی اللہ توفیق عطا فرما. پہچان میرے حضور دی. اللہ دا قرآن کہہ رہے ہیں قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا. اللہ کو دعا ہے اللہ جو سنیا سنایا اللہ ادھتے عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.